میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رو پہ آؤ کہنے لگا کملی والی آئے میری کمائیاں کھا کے پلے آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے سنے میں دیاں کمائیاں کی کرنیاں نے میں سنے مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بوے آ جان خالی نہ بھیجے آجے سنے میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھوپیاں ملنے ہوندیاں نے کملی والے انہوں خالی کی میں بھیجا سنے کمان جو گا نہیں رہا ہاتھ کم دینے سنے دے کلوں پیسے لے کے ایدیاں بہنوں اپنیاں بیٹیاں نو دے دینا ایدیاں پھوپیاں اپنیاں بہنوں نو دے دینا کملی والے آج تسی کہندے ہو آج تو بعد میں دے کلوں کھج نہیں لوائیں گے أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدھے بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزت ماب حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ایصال ثواب آپ دس گاؤں کو بے چک دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا جناب چودھری محمد سجاد صاحب اور انہاں دے تمام اہل خانہ جنہاں نے اس محفل مبارکہ دا احترام و انصرام فرمایا مرحوم و مغفور جناب چودھری محمد شریف بلوچ صاحب جنہاں دی سالانہ برسی تے میں اور احباب حاضر آن دعا ہے کہ رب تعالیٰ مرحوم دی قبر دیاں راتہ منور فرمائے اور ساڑھی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطہ ذریعہ نجات بنائے چودھری محمد سجاد صاحب اور انہ دے اہل خانہ ہوتے اللہ کریم اپنی خاص رحمتوں دا نزول فرمائے قرب و جوارتوں آپ تمام احباب تشریف لے آئے نقیب محفل جناب محمد رضوان فیضی صاحب نے یقیناً سر شام تو ہن تک آپ احباب نو اپنی نقابت دل پذیر نال محضوظ فرمایا سناخان رسول جناب خضر عباس صاحب عثمان صاحب اور دیگر تمام سناخانہ نے اپنی حسین آوازہ دے اندر نبی کریم علیہ السلام دی مدحت نو بیان فرمایا اللہ کریم تب دی حاضری اپنی بارگاہ مستجاب اور مقبول فرمائے بزرگوار بھی تشریف فرمانے میں چند لمحات آپ احباب نو چند گزارشات پیش کرنی ہیں چونکہ ختم شریف ایک والد ہے تو اس حوالے نل میں عظمت والد حوالہ نل
دو چار احادیث دا مفہوم آپ دے گوش گزار کرنا ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا، رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں توہاڈا پالن ہار، میں توہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید چ اللہ کریم بار بار فرما رہے اپنی ماں تے باپ تے احسان کرو، وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اولاد اپنے ماں باپ تے کس طرح احسان کر سکتی ہے؟ آج محمد سجاد صاحب نے اپنے بزرگاں دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا، تو کیا سجاد صاحب نے اپنے بزرگاں تے کوئی احسان کیتا ہے؟ بیٹا اپنی ماں دا علاج کرا کے کہے گا کہ امی جی آج جڑا میں توہاڈے تے اخراجات کیتے، میں توہاڈے تے احسان کر رہا ہوں؟ ہرگز ایسا نہیں ہوتا۔ پھر رب قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو؟ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے؟ اور کیا اولاد دا کوئی احسان اپنے ماں باپ تے ہوندا ہے؟ قرآن مجید چ اللہ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دا قاعدہ ہے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا او دی ماں دے یا او دے باپ دے ہوندے۔ گرامی قدر حضرات، ایک کیڑا احسان ہے جڑا رب ساڈے کولوں تقاضا کر رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ ایک نوجوان اپنے کندھیاں تے ایک مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف پیا کرے تو انہوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے، اے بابا جی نبی کریم علیہ السلام دے صحابی نے، حضور دے چاچا حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، جنہ دے بارے مولا علی المرتضیٰ فرما دنے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھے انج لگ دے جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے، جنہ کو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی مسئلہ پوچھن۔ اس نوجوان خیال آیا کہ صحابی رسول نے، بڑے فقیہ صحابی نے، مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور جڑی کندھیاں تے مائی بیٹھے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تھے میری اماں نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں، تو میں اپنی ضعیف ماں نو اپنے کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے پیدل چل کے آیا، جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او بھی کباب بن جائے، پاویں چ چھالے پہ گئے تے ماں نو 6 میل کندھیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہا ہے۔ تو میں پوچھنا چاہنا کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں دے حق کون ادا کرے، باپ دے حق کون ادا کرے، تینہ تے احسان کس طرح کرے؟ تو گرامی قدر حضرات، در اثر رب فرمانا چاہ رہا ہے کہ او جڑے تیرے ماں تے باپ نے احسان تیری بچپن تو جوانی تے تیرے تکیتے نے نا، ان احسانات دے بدلے جو ہم تو بھی احسان کریا کر، تے احسان کر کے کدرے جتلاوی نا، تیرا کوئی احسان تیرے ماں باپ تے نہیں، کیونکہ آج تو اپنے ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کرنا ہے۔ آج ختم شریف دا اہتمام بیٹے نے اپنے باپ لے تے بزرگاں لے کیتا ہے، یہ احسان کرن واسطے نہیں، احسان اتارن واسطے کیتا ہے کہ او جڑے باپ نے احسان کیتے میں ان احسانات دے بدلے چ کچھ پیش کر سکاں، مگر احسان نہیں ہے۔ اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ آئیے قرآن مجید دا ذرا نظارہ کریے کہ قرآن مجید چلا ماں باپ دا کیویں کتھے کتھے دا ذکر فرما رہے۔ میں قرآن پڑھن جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی، میں کوبے چک پہلی بار نہیں آیا، تسی پہلی بار نہیں سن رہے، اے سارے مفتاں والے بیلی بیٹھے ہو تے چودھری سجاد صاحب کوئی بابا تساں نہ پنڈ چ ڈاڈا جا بندہ رکھیا ہے،
شاید ہی کوئی سفارش ہو گئی جڑی میں نے پورے سیالکوٹ چ نہیں آئی. فیضی صاحب تو لے کے جننے تواڈے ایم این اے ایم پی اے تے جتنے تواڈے سرکردہ لوگ ہیں سیالکوٹ دے سب دے فون آگے مینوں کہ جی تساں سجاد صاحب دے گھر ضرور جانا ہے. تو میں مصروفیت بے پناہ دے باوجود بھی حاضر ہو گیا. تو میں بس زیادہ دیر تواڈی سماں خراشی نہیں کرنی, 2-4 میں احادیث مٹھیاں جی سنانیاں نے, شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ کرے کہ کسی دے دل وچ کوئی ایک بات ہی لگ جائے, ماں باپ دا فرما بردار ہو جائے. ہن تھوڑا جا اچھا جو سبحان اللہ فرما میں قرآن پڑھا بھائی. جے تساں انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں لیکچر دینا بھی آوندا, میں اردو چ لیکچر دے کے چلا جانا. سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. جے واقعی تقریر سننی ہے پھر اچھا بولو سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے تے جنت وچ ایک درخت لگدا ہے. اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت چ اپنا باغ لگا کے آیا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. یہ میں قرآن مجید دے 4 مختلف مقامات تو مختلف آیات پڑھیاں. ان چاروں آیات وچ اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا, اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اور چوتھی آیت وچ اللہ فرمایا انشکر لی, میرا بھی شکر ادا کر, والدیک تے اپنے ماپیاں دا بھی شکر ادا کر. بھئی تیرا تے ربا کریے کہ تو خالق ہے, مالک ہے, رازق ہے, تے ماپیاں دا کیوں کریے؟ اللہ فرما خالق تے میں ہی ہوں. میں تینوں چاہتا تے آدم وانگو بغیر ماں باپ دے پیدا کر لینا. میں چاہتا تے تینوں ہوا وانگو انسان دی پسلی چو پیدا کر لما. میں چاہتا تے تینوں بغیر باپ دے عیسیٰ وانگو ماں دے شکم چو پیدا کر لما. پر ویخ میں خالق ہو کہ تینوں ماں پیان دے وسیلے نال پیدا کرنا. جب میں چاہتا تے میں منو سلوہ بھی اتار سکنا, پر نہیں میں تینوں رزق انج نہیں دے رہا. بچپن چ ماں دے سینے وچوں تینوں رزق دے رہا, جبانی چ تینوں باپ دی کمائی کھلا کے رزق دے رہا. فرمایا خالق میں ماں, وسیلے ماپیاں نال پیدا کرنا. رازق میں ماں, رزق ماپیاں دے وسیلے نہ دینا. تے جتھے میرا شکر ادا کرنا جنہاں دے وسیلے نہ دینا انہاں دا بھی کریا کر. ماں تے باپ دا بھی شکریہ ادا کر. گرامی قدر حضرات, الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو. اللہ نے قرآن مجید وچ ماں دی عظمت باپ دے نال وبالوالدین کہہ کے بھی بیان کی تھی, تے ماں دی انفرادی علیحدہ شان بھی قرآن چ بیان کی تھی. پر قرآن پورا پڑھ کے دیکھو, پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری, ہن بتھیرے سبحان اللہ نہیں کہنی, کیونکہ گل ابا جی دی آگئی ہے. کیونکہ تو ساتھے گڑی تے لکھانا ہوتا یہ سب میری ماں کی دعا ہے. ابا جی نے تو دعا کیتی نہیں سی نا, ہے نا, دعا تے صرف امی نے کیتی سی کہ میرے پتر نو گڑی دے تے کوٹھی دے. ابا جی کو بد دعا تے نہیں نہ کر دے رہے. ہن ابو دی واری آئی ہے, ابو واری بھی بولو سبحان اللہ. ماں دی کے شانہ بڑیاں بیان کیتیاں پر قسم نہیں اٹھائی. پر جدو بابے دی واری آئی نا, پڑھا قرآن, تھوڑا جا حولا بولو, بار آواز نہیں جانی چاہیے, اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. اللہ
اللہ نے فرمایا بابا لے دے کہہ کے فرما منو باپ دی قسم ہے عرض کی دیا اللہ تیریاں شانہ نے لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں کدے باپ دیا قسمہ پہ جگنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا ہے سارا جگ رب دیا قسمہ چکدا ہے رب سباب دیا قسمہ چکدا ہے اللہ فرماتا تینوں دسنا جانا اس بابے دا حیاء کری دا رب بھی حیاء کردہ اللہ چاہتا تو اپنے باپ دا حیاء کرے دا رب بھی حیاء کردہ میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شان ہے ماں دی بڑی شان ہے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے بات پکی ہے اے سیالکوٹ ہاؤسنگ سوسائٹی یا ہاؤسنگ سٹی دے اندر کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور بیریا ٹاؤن ہے جدے کل 10 بھی مرلے دا پلاٹ ہوئے تے پینڈ دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے دے کل بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے او یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے کو 2-4 مربع زمین ہوئے او بندہ بڑا امیر ہوندہ ہے او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بڑی امیر ہے ماں جدے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کیتا جے 2-4 مربعیاں دا مالک نہیں مانتے جنت قدمہ تھلے ہوئے تے کپڑے بابے دے تو ہوئے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے جتی ابو دی پالش کر کے تے مان ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی وہ جدیاں ماں میں نوکریاں کرے اس باپ دی کنی کشان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے تے ناد کرے اولاد دی جنت ہے ماں دے قدمہ تھلے پہ پر ماں دی جنت ابو کو لے سید العالمین نے ارشاد فرمایا کہ میں حضور جدو معراج تو واپس آئے تے فرمایا صحابہ میں جنت چ زیادہ غریب ویکھے تے دوزخ چ زیادہ عورتاں ویکھ کے آیا عرض کی تھی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چ گئیاں فرمایا صرف اپنے شوہر دی ناشکری دی وجہ تو پتہ چلیا کہ عورت اپنے شوہر دی ناشکری ہو جائے تے او جنت چ نہیں جا سکتی شکر گزار ہوئے تے جنت چ جا سکتی ہے پتہ لگیا اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت باپ کو لے بولو سبحان اللہ میں تو انہوں رسول عربی دے فرمان دا مفہوم سنا رہا ماں دی بڑی شان ہے پر جدو بابے دی باری آئی نا امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں میں انہوں دا مفہوم عرض کر رہا نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غلام جڑا نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے حضور نے فرمایا او اپنے ابو ول ویکھ کے مسکرا دے وے یہ نہیں فرمایا ابو جی نو سلام کرے ابو جی دا حال پوچھے ابو جی دے قدم دباوے ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے نہیں اجے اے بات نہیں کی تھی بس فرمایا جڑا صبح اٹھے تے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے متھے ٹیوڑی تے بٹ نہ پاوے مسکرا دے وے اس نوجوان دی گل بھی نہیں جڑا چوک وچ ساری رات نوجواناں تے یاراں نال ہسدا کھیڈدا ٹکے کباب کھاندا ہوٹلنگ کردا ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا تے انج گھوری پا کے باپ بل ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماما روندیاں تے اج باپ کو لاؤندے تہاڈی گل نہیں کردا انہاں دی کر رہے جنہاں دے ماپے روندے میرے کو لاندے نے تے آ کے کہندے نے حضرت صاحب پیر صاحب آسی صاحب مولوی صاحب قاری صاحب کو تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاوندا نہیں میں انہاں دی گل کر رہا میری ملت نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے تساں اجے بھی سبحان اللہ نہیں آکھی اے حج دیاں درخواستاں منظور ہو رہی ہیں اللہ سارے دے نصیب اچ کرے حج تو بعد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائے جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھو حاجی صاحب تسی بڑی گرمی وچ لکھاں روپیہ لگا کے بڑا مشکل حج کر کے آئے میں پچھلے سال الحمدللہ حج تے گیا تو میں دیکھیا کہ اتھے اس طرح حاجیاں دی لاشاں سڑکاں تے بکھریاں سن پیاس تے گرمی نہ حاجی فوت ہو گئی اتنا مشکل حج
اتنے لکھوں روپے لگا کے حجاج گئے حاجی صاحب آماں تے پوچھو او سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب لکھوں روپے لگائے گرمی چاہے ہو بڑی مشکل حج کیتا ہے سرٹیفکیٹ ہے جاؤ تہاڈا حج قبول ہے کوئی ہے نہیں نا گارنٹی کوئی نہیں اے رب نو پتہ قبول ہے کہ نہیں معلوم گیا ہو گیا کہ کعبے حج کر کے آویں تیرے کل گارنٹی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے کعبے گیا ہو رہے حج نہ قبول ہوئے پر سویرے اٹھ کے ابو نو کے مسکرا قبول حج دا ثواب ہوئے گا ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا فرما 2 حجاں دا ثواب ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے آقا نے فرما 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے سید عالم نے اشارہ کر کے فرما کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا تو روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر پر کو کرن والا تے ہوئے کہ باپ دی قدر تے ماں دی قدر وکھنی ہوئے تے رمضان شریف دا مہینہ آگے رمضان شریف دے بعد جدو عید دا دن آوے گا نا تے اپنے کوبے چک دے قبرستان چ عید والے دن صبح عید دی نماز تو بعد جاویں تے بیکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوئے گا تے جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ قبرستان جا کے عید والے دن کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا سارے جگ نے عید منانی تو انہاں ماں پہ اندیاں قبران تے بیٹھ کے روندے ہونا انہاں نو عیدہ بھی عیدہ نہیں لگنی ہیں جدو ماں پہ ٹور جامن انہاں نو پوچھو ماں دی شان کی ہے جا کسی یتیم نو پوچھو باپ کی ہوتا ہے میرے کی یار دا باپ ہو تو یا میں فاتحہ پڑھن گیا وہ میرے گلے لگے سے درد نہ رویا تے میں نو کہنے لگا آسی صاحب رب کعبہ دی قسم ہے اج میں نو انج لگ دے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا صرف آسمان دا سایہ رہ گیا عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مکے دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا ایک دن ابو جال میرے نبی نے پتھر ماریا پتھر میرے نبی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلے نبی پاک روندے کعبے چاہ گئے تے کعبے بلوے کے سرکار نالے روندے نہ تیل فرماندے نے انما اشکو بسی و حزنی اللہ رو کہندے نے کنوں دکھڑے سناوا تینوں سنانا ہے شام دا بیلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ بھی امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں نوکرانی کہہ لگی ہے جب کعبے کو گزری ساتھ محمد کلیاں بے کے پیر ہوتا سی چاچا جی نے پوچھا کیوں رون دے تے نوکرانی رو کے کہہ لگی سونے ابو جال نے مارے تے نالے ٹر پئی تے نالے ٹر دی کہندی کدے یتیم نہ ہوندا تے میں ویکھ دی لوگ نو کینج مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر چ کمان ماری تے کعبے جا کے کملی والے نو پھڑ کے سینے لا لیا تے رو کے کہہ لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا کے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا جو کوئی بابا نہیں کہتے میرا باپ زندہ ہوندہ نا تو لوگ میں نویں یتیم سمجھ کے نہ مار دے آج کہتے ماں زندہ ہوندی تے جو نکران چکلیاں بہ کے نہ روندہ پر آج سویر دا پہ رونا میں نے چپ کران بھی کوئی نہیں آیا میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا وہ ویڑے دیا رونکا ٹر جاندیاں جڑا تیرے ویڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا ہے اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاندے نے باغ جنہ دے مالی ٹر جانا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے باغاں تے آئے وچے ہریل تو تھا
डाली बागां दे विच हरियल तोता फिरदा डाली डाली जिन्ना बागां दे मर जान माली फिर रबे उन्हां दा वाली जिन्ना बागां दे मर जान माली फिर रबे उन्हां दा वाली। सुनो नबी करीम अलैहिस्सलाम दी दूसरी हदीस पाक दा मफहूम। इतने पढ़े लिखे नौजवान तशरीफ फरमाओ, बुजुर्ग तशरीफ फरमाओ, क्या तो हड चुके से एक बंदे दी जेब विच भी कोई गारंटी कार्ड या सनद है कि मेरा रब मेरे ते राजी है? क्योंकि पैमाना नहीं, असी किस पैमाने ने चेक करिए, पर मेरे नबी ने एक पैमाना अता फरमाया। रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, रिदा अर्रब फी रिदा अलवालिद। हजूर ने फरमाया, जे तेरा दिल करे मैं वेखा रब राजी है कि नाराज है, ते अबू दा चेहरा वेख, जे अबू राजी है तो समझी खुदा राजी है, जे बाप नाराज है तो समझ तेरा खुदा नाराज है। बाप दी रजा विच मेरे रब ने अपनी रजा रख दी, फरमाया अबू राजी तो समझ खुदा राजी है। और तीसरी हदीस पाक का मफहूम अर्ज करा। मेरे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया कि कायनात अंदर तीन लोग ऐसे ने कि जिन्हां दी बददुआ ते खुदा दे दरमियान पर्दा ही कोई नहीं। फरमाया पहला मजलूम इंसान जिहदे ते जुल्म होंदा होवे। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया मजलूम दी बददुआ तो बचो कि ओदी बददुआ ते खुदा दे दरमियान कोई पर्दा नहीं। दूसरा रसूल करीम अलैहिस्सलाम ने फरमाया मुसाफिर दी बददुआ तो बचो, मुसाफिर दी बददुआ ते खुदा दे दरमियान कोई पर्दा नहीं। तीसरा फरमाया तेरा बाप, फरमाया बाप दी बददुआ ते खुदा दे दरमियान कोई पर्दा नहीं। याद रखियो मुड़ याद रखियो, मां दी दुआ नहीं टलदी ते बाप दी बददुआ नहीं टलदी। ते आ जेड़े बाप ना, इन्हां दे सामने भी मैं हाथ जोड़ के अर्ज करांगा, अपनी औलाद नूं कदे गुस्से च बददुआ ना दिया जे, क्योंकि नबी करीम ने फरमाया, उस नबी दे फरमान दा मफहूम सुना रहा जिस नबी दी जुबान च रब बोलदा है। नबी करीम ने फरमाया कि बाप दी बददुआ टलदी नहीं, मां दी दुआ नहीं टलदी ते बाप दी बददुआ नहीं टलदी। लिहाजा मेहरबानी फरमाओ ते औलाद नूं बददुआ ना दिया जे, ते औलाद नूं भी कहांगा कि अपने मां बाप दी बददुआ तो बचियो। आज बाबा जी हजरत जी नौजवान जेडे फैजी साहब कॉलेज और यूनिवर्सिटी दे पढ़ने वाले ना, सानू सवाल करते हैं कि खतीब साहब मौलवी साहब तुसी मिंबरां ते बैठ के मां बाप दे बड़े हुकूक बयान करते हो, ते मेरे वास्ते की हुक्म है कि मेरे अबू जी मेरे कॉलेज ते मेरी यूनिवर्सिटी दे क्लास फेलो दे सामने मैनू डांट देंदे ने। अबू जी बड़े सख्त मिजाज ने, अम्मी बड़े सख्त मिजाज ने, तो मेरे वास्ते की हुक्म है, शरीयत की कहती है? तो आओ 100 हाथ रसा ते गंढ सिरे ते 100 गल्लां दी इक्को ही कर जावां। जदों मां बाप सख्ती करन ते गुस्से च होवन ना, उस वेले सिर सुट के हस के मापियां दी सख्ती बर्दाश्त कर जाना, इनू वबिल वालिदैन एहसाना कहते हैं। आई वबिल वालिदैन एहसाना, अपने माँ बाप की सख्ती नूं बर्दाश्त करना ते मुस्कुरा के बर्दाश्त करना, हस के बर्दाश्त करना। आवे वबिल वालिदैन एहसाना। ते जे बाप ने सख्ती दा जुमला बोलिया तो तुसां भी बाप नूं झिड़क मार दी ते अदब किहड़े वेले कीता? आई ते अदब दा वेला सी। जदों अम्मी या अबू सख्ती करन, सख्ती दा वेला होवे, उस वेले अपनी मां ते बाप दे नाल अदब दे लहजे नाल गुफ्तगू करना। गिरामी कदर हजरात, आइए मैं आखिरी हदीस पाक दा मफहूम अर्ज करा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी महफिल मुबारक सजी ते एक नौजवान खड़ा हो गया। उन्हें अर्ज की या रसूल अल्लाह, मैं तुहाडी अदालत विच एक मुकदमा लेके आया, मैनू फैसला दिओ, एक शिकायत करन आया। इन्ना अल्लाह यअमुरु बिल अदल वल इहसान,
عدل تے احسان دا حکم دے من والے رسول نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو کہ جی شکایت ہے. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. نبی کریم نے نگاہ اٹھا کے دیکھا کہ میری بارگاہ چ ابو دی شکایت. پھر بھی حضور نے فرمایا بیٹا بیان کرو. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں بیوی بچے والا جوان ہو گیا, میرے گھر دے اخراجات بڑے نے, مگر میں جدو اپنا کچھ کمائی کر کے لے آواں تے میرے ابو میرے کو پیسے رکھ لیندے نے. میرا اپنا گزارا بڑا مشکل ہوتا ہے, میں ماپیا نو کیویں پالا. میرے ابو نو بلاؤ تے میرے باپ نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جاندا ہے؟ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ انہاں دے ابو نو میں جاننا, او مدینے تو دور ایک گاؤں وچ رہندے نے. حضور نے فرمایا بابا جی نو بلا کے لے آؤ. صحابی رسول گئے, جا کے دروازہ کھڑکایا تے ایک بابا وڈیرا باہر آیا, کمر جھکی ہوئی, لاٹھی پہ ٹیکے, پسینہ پہ وگدے. پوچھا کون آئے؟ آکھیا بابا جی تو انہوں مدینے نبی پاک پہ بلاندے نے. اے آج کسی دا عمرے دا ٹکٹ نکل آوے نا کسی محفل چو, یا کسی دی حج دی درخواست منظور ہو, وہ روندا ہے تے لوگاں نو مٹھائیاں بندا ہے تے دیگاں پکا کے تقسیم کردا. نو پوچھئے انہیں خوشی کا دیئے, وہ کہندا میں نو کملی والے بلائے ہیں. وہ 1500 سال بعد جدہ حج دا ٹکٹ نکلے, عمرے دا ٹکٹ نکلے, انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل کملی والے پہ بلان دینے. انہوں اپنے بختان تے کنہ کو ناز آیا ہوئے گا. بابا نالے روبے تے نالے گلیاں چٹوڑتا جاوے تے لاکھے لوکو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منو بلایا جے. بابا ٹوریا ٹوریا روندہ مدینے پہنچے آتے, آکے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. نبی کریم نے بابے نو قریب بلایا. بابے نے عرض کی تھی یا رسول اللہ میں نو اتنی عجلت ہے جلدی چ کیوں بلائے؟ حضور نے فرمایا بابا جی اے نوجوان والے اشارہ کر کے فرمایا اے تو ہڈا کی لگ دے. ان کو بیچا کھوالے ذرا توجہ نہ میری گفتگو سنے جے. اس بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا نا تے بابے دے چہرے تے عجیب خوشی آگئی تے کہنے لگا کملی والیا اے تے میری جان ہے, اے میری جان ہے. میرے سرکار نے فرمایا پھر آج جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا رون لگ پیا. اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہے تھے, اچانک جبریل امین علیہ السلام آ گئے. عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ بابے دا مقدمہ سنیا بھی بعد تے بیان بھی بعد کرے آجے. اللہ فرما رہے کہ جدو توہاڈا پیغام بابے دے گھر پہنچیا اے بابا مدینے وال ٹریا, رستے چ نے اپنے پتر دے غام وچ کو عربی دے شعر پڑھے نے. اے بابے نو کہو شعر سنا. نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے کو غم تے وچ شعر پڑھے نے. وہ شعر تے سنا. بابا کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شعر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے, وہ تے دکھڑے میں دل چی رکھے نے, تو انہوں دی بھی خبر ہوگی. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا وہ شعر سنا. نوجوانوں اس بابے نے کملی والے نو عربی دے شعر سنائے تو دکھڑے سنائے. دکھی ہے دی گل دکھی ہے جانے, سکھی ہے نو کی خبراں. بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چردہ کرتا رہا ربا میں نو پتر دے دے. کعبے جا کے پردے پڑھ کے عرضہ کرتا رہا یا اللہ میں نو میرے بڑے پیدا ایک سہارا دے دے, پتر دے دے. اس ایک پتران دی ڈاڈی ہوں دی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے. عرض کی تھی کملی والے ادھی رات لیٹ کے دعا مانگ کرتا رہا, اللہ نے میں نے پتر عطا کیتا. سنیا جدوں پہلی بار میں دا چہرہ ویکھا اے پتر میری جان بن گیا. کملی والے ساری ساری رات دے سرانے بیٹھ کے گزاردا رہا. کملی والے اے روندا سی میں روندا سا, اے ہسدا سی میں ہسدا سا. انہیں کدے بیمار ہو جانا, اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا. کملی والے
والے اپنے لباں چ لکمے نکال کے دے لباں چ ڈال داریا سنیا عرب دیاں پہاڑیاں گواہ نے سارا سارا دن نو کندیاں تے جو کے سیراں کراندا رہیا کملی والے جدوں یہ جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں اج او ویلا آ گیا ایدی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اج او ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی نو کردا ہے عرض کی تھی کملی والے پتر نے کی شکایت کی تھی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رو پہ آؤ کہنے لگا کملی والی آئے میری کمائیاں کھا کے پلے آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں سنے آؤ میں دیاں کمائیاں کی کرنیاں نے میں سنے مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بوے آ جان خالی نہ بھیجے آجے سنے آؤ میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھوپیاں ملنے ہوندیاں نے کملی والے آؤ انہوں خالی کی میں بھیجا سنے کمان جو کا نہیں رہا ہاتھ کب دینے سنے دے کلوں پیسے لے کے ایدیاں بہنوں اپنیاں بیٹیاں نو دے دینا ایدیاں پھوپیاں اپنیاں بہنوں دے دینا کملی والے آج تسی کہندے ہو آج تو بعد میں دے کلوں کھج نہیں لواں گا نبی کریم بابے دی داستان سن کے روئی جا رہے صحابہ دھاڑا مار کے روئی جا رہے نبی کریم اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والے دعاواں دین والے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتاں محمد نو کرنے والے آؤ سن محمد دی عدالت دا فیصلہ آؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا محمد دا فیصلہ اے وے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی باپ دی آئی میرا فیصلہ انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو بابے دا نا تیری دولت بھی بابے دی تیرا سب وہ کچھ اس باپ دا رسول کریم دا فیصلہ بیکھو فرمایا تو بھی باپ دا حصہ ہے تیری کمائی بھی تیرے باپ دا حصے میں میری ملت دے نوجوانوں اے نہ سمجھا جے خورے میں کمانا تے ماں پہ پل دینا انہاں اپنی کمائیاں تینوں دے کے پالے ہے او 15ویں منزل تے سعودی عرب دی گرمی چھ باپ اس واسطے دہاڑی لاندے کہ میرا پتر جڑا پاکستان چ میٹرک دے پیپر دے رہے نا او ٹھنڈی جگہ بیٹھ کے تے اسی والے کمرے چ پڑے انہوں کدھرے گرمی نہ لگے تے باپ اپنی پوری جوانی پردیسے چ واسطے گزار کے آ جاندے پتر جدو بڑا ہو کے پوچھتا نا ابو جی تو سا میرے لئے کیتا کیے پھر باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے کہ پترہ میں تے ساری زندگی تے جوانی تیرے نام لگا دیتی تو اجے بھی پوچھنا میں کی کیتا میری ملت دے نوجوانوں اپنے باپ دی قدر کرو سویرے اٹھ کے امی دے قدم پہ ابو دے ہاتھ چوم کے جایا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا صبح اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ دا بوسہ لیا کرو نوجوان کہہ رہے ہیں کہ وہ شیر سنا دیو عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ٹر گیا سانو اکلیاں چھٹ کے فکراں پاٹی لیر پرانی واگوں ٹنگ گئے بچ ککراں اے ٹر گئے نے دلدار دلاں دے چکے محاراں اجڑی بستی نظری آویں کنڈ دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تیسیاں
کر دے اے ٹر جاون محبوب جناب اونا جوندے تینا مر دے اے ٹر جاون محبوب جناب اونا جوندے تینا مر دے کل شب برات انشاءاللہ سا سارے اپنے رب کو بخشے دی دعا کر کے معافی لینی ہے کل اپنے ماں یا باپ جڑے دنیا تے موجود ہیں اللہ تعالیٰ انہاں دی زندگی کرے جنہاں دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری دیو اور یاد رکھو نبی کریم علیہ السلام دے غلاموں شب برات نو سب نو معافی مل جاندی ہے پر جڑے 5 لوگاں نو شب برات نو بھی معافی نہیں نہ مل دی انہاں ایک او ہوندا جڑا ماں باپ دا نافرمان ہو